اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ دل وچ ہے ورد محمد، لب تے گزارشاں۔ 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 آسیے لے کے آیا آقا گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ دل وچ ہے ورد محمد، لب تے گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ تک لو ہن سانو آقا، تک لو ہن سانو آقا، ساڈیاں گزارشاں نے۔ تک لو ہن سانو آقا، ساڈیاں گزارشاں نے۔ تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں۔ تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں۔ تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں۔ تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ جنجدا بھی ہاں میں تہاڈا، جنجدا بھی ہاں میں تہاڈا، کر لو قبول مینوں۔ جنجدا بھی ہاں میں تہاڈا، کر لو قبول مینوں۔ آسیے لے کے بیٹھا آقا گزارشاں۔ آسیے لے کے بیٹھا آقا گزارشاں۔ آسیے لے کے بیٹھا آقا گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ آسیے لے کے آیا آقا گزارشاں۔ تاڈے صدقے جگ وچ، تاڈے صدقے جگ وچ ہوئیاں نے رحمتاں آقا۔ تاڈے صدقے جگ وچ ہوندیاں نے رحمتاں آقا۔ ساڈے ول وی رخ پھیرو آقا گزارشاں۔ ساڈے ول وی رخ
गुजारिशां साडे वल वी रुख फेरो आका गुजारिशां साडे वल वी रुख फेरो आका गुजारिशां साडे वल वी रुख फेरो आका गुजारिशां ताडे सदके जग विच ताडे सदके जग विच हुंदियां ने रहमतां का ताडे सदके जग विच हुंदियां ने रहमतां का ताडे सदके जग विच हुंदियां ने रहमतां का साडे वल वी रुख फेरो आका गुजारिशां साडे वल वी रुख फेरो आका गुजारिशां साडे वल वी रुख फेरो आका गुजारिशां आसिए लेके आया आका गुजारिशां आसिए लेके आया आका गुजारिशां बिन वेखे माही जीनू बिन वेखे माही जीनू मुकना जावण सा किधरे बिन वेखे माही जीनू मुकना जावण सा किधरे होवे हुण आमना सामना साडी गुजारिशां होवे हुण आमना सामना साडी गुजारिशां बिन वेखे माही जीनू बिन वेखे माही जीनू मुकना जावण सा किधरे बिन वेखे माही जीनू मुकना जावण सा किधरे होवे हुण आमना सामना साडी गुजारिशां होवे हुण आमना सामना साडी गुजारिशां होवे हुण आमना सामना ثم دخيل الله ثم دخيل الله ثم دخيل ہوے ہن آمنا سامنا ساڈی گزارشاں ہوے ہن آمنا سامنا ساڈی گزارشاں ہوے ہن آمنا سامنا ساڈی گزارشاں تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں ہوے ہن آمنا سامنا ساڈی گزارشاں سامنا ساڈی گزارشاں تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں صدمہ جدائی والا صدمہ جدائی والا دیوی کدی نہ مینو صدمہ جدائی والا دیوی کدی نہ مینو
صحابی نے ایسے جیسے ہم سوال کرتے ہیں، ہم تو کرتے ہیں، ہم میں وہ چیز نہیں ہے، خیال ہے یا کچھ ہوگا. تو اس نے آقا جی سے ایسے ہی سوال کیا کہ میں چاہتا ہوں آپ کی سنگت رہے اور یہ جدائی کا مسئلہ نہ ہو کہ دنیا سے تو جانا. تو آپ نے اس کو بشارت دی، المرء مع من احبا، انسان اسی کے ساتھ ہوتا ہے جس سے محبت کر لے. تو خدا کرے ہم کو جیسے اس کو نصیب ہوئی، ہم کو تم کو کرم کے تقاضے میں نصیب ہو جائے، ادھر بھی ان کا ساتھ ادھر بھی ان کا. یہ خدا یاد دلاتا ہے نا، یہ باتیں ہونے ہو جائیں گی انشاءاللہ. سنگت وچ لگے جندڑی گزارشاں تیری، سنگت وچ لگے جندڑی گزارشاں آسیے لے کے آیا کا گزارشاں، آسیے لے کے آیا کا گزارشاں. جد ٹوٹے سادی ڈوری، جد ٹوٹے سادی ڈوری، ویکھا میں مکڑا نوری. جد ٹوٹے سادی ڈوری، ویکھا میں مکڑا نوری. واجد رو رو کردا کا گزارشاں، واجد رو رو کردا کا گزارشاں، واجد رو رو کردا کا گزارشاں، واجد رو رو کردا کا گزارشاں. تک کے ساڈے تے کر دو رحمت دی بارشاں،